وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل ضلالة في النار اللهم صل وسلم على نبينا محمد وبارك وسلم وصل عليه وعلى أصحابه وأتباعه إلى يوم الدين أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه واعلموا ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون فضلا من الله ونعمة والله عليم حكيم عجوب تے نقائص تو منزہ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک لہ واسطے اور درود و سلام شفیع للمذنبین خاتم النبیین رسول کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے آپ دی ازواج مطہرات تے آپ دی آل تے آپ دے اصحاب تے اور نبی پاک دے پیروکاراں دے اُتے وی درود و سلام حضرات سورت حجرات دیاں میں دو آیتاں تواڈے سامنے تلاوت کیتیاں نے اللہ تعالیٰ نے انہاں دو آیتاں دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دی جماعت دا ذکر کیتا ہے اور پروردگار نے انہ دیاں خوبیاں بیان کیتیاں نے پہلی خوبی ساڈا اے یقین اور ایمان ہے کہ جس طرح آل نو اللہ تبارک و تعالی نے نبی علیہ الصلوۃ والسلام واسطے پسند کیتا ہے اسی طرح ہی صحابہ کرام دا انتخاب بطور جماعت دے نبی پاک واسطے ایک کنے کیتا ہے اللہ تعالی دوسرا وصف صحابہ کرام دے دلان دے اندر اللہ تعالی نے ایمان جڑ دیتا ہے
سے اللہ تبارک و تعالی نے لفظ استعمال کیتا ہے حبابا، جس طرح کسان زمیندار کھیت کے اندر بیج پاندا ہے، وہ بیج جڑا پھڑدا ہے، تے جڑا پھڑن تو بعد او دا تنا تے پتے نکلدے نے۔ اسی طرح صحابہ کرام دے دلاں دے اندر اللہ تعالی نے ایمان دا بیج پایا، اور او بیج جس وقت جڑا پھڑ گیا پھر نتیجہ کی نکلیا، حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم، پھر خوبصورت تنے اور پتیاں دی طرح صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین دی خوبصورت زندگیاں۔ اور ایمانا میں نہیں کر رہا، اللہ تعالیٰ نے کیتا ہے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَقَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، اللہ تعالیٰ نے کفر دی نفرت صحابہ کرام دے دلان دے وچ پا دیتی۔ کدی نفرت پا دیتی؟ اور جڑے لوگ آندے نے کہ مرتد ہو گئے، پھر گئے، کافر ہو گئے، انہاں لوگوں نے سوچنا چاہیے کہ وہ کتنے نے اور اللہ کا قرآن کدھر ہے۔ وَقَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ، اور کس طرح اللہ دے نبی دے محب سن، وَالْفُسُوقَ، صحابہ کرام دنستہ طور تے نبی علیہ السلام دی مخالفت کر دے نہیں سن، گناہ تو دور رہن دے سن، گناہ دی نفرت اللہ تعالیٰ نے انہاں دے دلاں دے اندر پا دیتی۔ والعصیان، تے صحابہ کرام اللہ تعالیٰ تے او دے رسول دی کوئی نافرمانی بھی کر دے نہیں سن۔ اور پھر اللہ نے اینا خوبیاں تو بعد کی ارشاد فرمایا ہے، فرمایا اولئک هم الراشدون، حضرات ایک لفظ ہدایت ہے اور ایک لفظ رشد ہے، ساڈی اردو زبان دے اندر اے دونوں لفظ ترادف دے طور تے استعمال ہوندے ہیں، لیکن انہاں دوواں لفظاں دے اندر فرق ہے۔ ہدایت دے اتے ہون دے باوجود انسان ڈگمگا سکدا ہے، فسق کر سکدا ہے، نبی دی جماعت، حضرات کوئی اہل حدیث اور اہل سنت دین اسلام دے اتے ہوئے ہو دے کلو وڈے تو وڈا گناہ ہو سکتا ہے، لیکن لفظ راشد اور لفظ ہادی، ہادی بندہ راہ پاندا ہے، اور راشد کیسا ہادی ہوندا ہے کہ جڑا ہدایت دا ماخذ ہوندا ہے، راہ بھی پاندا ہے تے نال چل کے بھی وکھاندا ہے تے عمل بھی کردا ہے۔ اے لفظ اللہ تبارک و تعالیٰ نے صحابہ کرام واسطے بولے۔ میرے بھائیو دوستو، اس آیت کریمہ دی روشنی دے اندر میں پہلی گل جڑیو بطور تمہید دے کرنا چاہنا، اور میری آج دی ایک گفتگو شیعہ دوستہ واسطے میں، اور ایک گفتگو جڑی ہے آئین اور قانون دے دارے دے اندر رہ کے وے، میں نہ نفرت پھیلانا آیا، اور دنیا جان دیئے کہ اہل حدیث جماعت فکر خواری تو متخلا اور بری ہے، اسی کافر کافر دیاں گردانہ بھی نہیں پڑھ دے، لیکن یہ بات یاد رکھو
جے اسی مسلمان نو کافر نہیں کہندے پر جڑی چیز کفر ہے اونوں اسی اسلام بھی منن واسطے تیار نہیں اے بات بھی ذہن دے اندر رکھیا جائے مرجیاں اور اہل حدیثاں دے اندر ای فرق ہے خوارج اور اہل حدیث دے اندر بھی ای فرق ہے کہ ساڈی جڑی توحید ہے او تکفیر تو بغیر ہے اور مسلماناں نو اسی کافر نہیں کہندے لیکن اے دا مطلب اے نہیں کہ اسی کسے دے کفر نو اسلام مان لئیے اسی کسے دے کفر نو اسلام منن واسطے بھی تیار نہیں ہن فرقہ واریت کی ہے او چا والے پترا اے جلسہ میلہ تے نہیں میں سارا سال سوچدا رہنا کہ میں بھائی اوتھے تقریر کرنی ہے دنیا سن دی ہے میں کی بیان کرنا ہے میں بڑی فکر کرنا پین لے کے کچھ چیزاں جوڑ کے مرتب کر کے میں لے آنا تے تسی کوشش کریا کرو کہ بھائی اس ماحول نو اسی ایسا علمی ماحول بنائیے اے میری زندگی دا پہلا واقعہ ہے کہ لدے والے ورکاں دا جلسہ ہوئے تے بیبیاں دی کھپ ہوئے نہیں تے میں سمجھنا کہ بھائی اتھوں دیاں عورتاں بھی علم دوست عورتاں نے ای ماحول اپنا قائم رکھو تاکہ علماء گفتگو جاری ساری رکھن حافظ تارمان سب ہون آئے نے اے پہلا آن نہ تے انہاں دی برکت نظر آن لگ پئی اے وی آ گئے نے تے بندے وی آن لگ پئے اللہ تعالیٰ انہاں دی زندگی دے اندر برکت دے وے گل نو ذرا سمجھیا جی ہن فرقہ واریت نو سمجھو فرقہ واریت کی ہے حضرات اللہ تبارک و تعالی نے نبیان دا انتخاب کیتا ہے اور اللہ دے دین دے اندر نبیان نو بھی اپنی مرضی کرن دی اجازت نہیں اور اللہ تبارک و تعالی نے کہا ہے اگر میرا کوئی سچا نبی اپنی مرضی دے نال میری اجازت تو بغیر ایک حرف بھی کہے گا میں او دی گردن شاہ رگ تو اکھیڑ کے رکھ دیاں گا کوئی شخص سن کے پریشان نہ ہو جائے وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَ بَعْضَ الْأَقَاوِيلِ لَأَخَذْنَاهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينَ سورتِ حاقہ دی آیتہ نے خاص سنیاں دا ترجمہ یا شیعہ دا کوئی بھی بندہ پڑھ سکتا ہے فرقہ کیے جس طرح تسی یہ بات جان دے ہو کہ نوح علیہ السلام دی قوم و پہلی قوم ہے جنہیں سب تو پہلا اللہ دی زمین تے شرک کیتا اور اس بات نو بھی جان لو یہودیوں تو پہلا اسلام اور غیر اسلام الگ الگ سن اے یہودی ایسی قوم آئی کہ جن نے شرک نو اسلام بنایا رسومات تے جاہلیت نو شریعت دا درجہ کیتا اپنے علماء درویشاں تے صوفیاں نو رب بنایا رات نو دن بنایا غیر اسلام نو اسلام بنایا یعنی حضرت عزیر اللہ دے بندے نے اہدے اسلام ہے اور غیر اسلام کی یہ کہ عزیر اللہ دا پتر ہے انہاں نے اسلام نو کی بنا دیتا الٹ کر کے رکھ دیتا کہ اسلام میں بھی کہ عزیر اللہ دا پتر ہے یکتبون الکتاب بیدیہم ثم یقولون ھذا من عند اللہ اپنے ہتھاں دے نال لکھ کے تے کہیں دے سنے اللہ نے آسمان تو نازل کیتا ہے اور اللہ نے کہا وما ھو من عند اللہ ورہبانیت ابتدعوها حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نو تین نمازاں ملیاں سن اللہ دے قرب واسطے
انہاں نمازاں چھڑ کے رحمانیت نو اختیار کر لیا. اللہ نے قرآن مجید چاکیا ہے وَيُحَرِّفُونَ الْكَلِمَا اَمَّ وَعْزِئِهِ. وہ اللہ تعالیٰ دے کلام نو آیتاں نو جملیاں نو توڑ کے مطلب تے معنی تبدیل کر دین دے سن. اور پھر جس وقت انبیاء رسل دنیا دے اتے آ کے اونا دے اینا کمہ در رد کر دے تے نبیاں دی گل منن دی بجائے نبیاں نو قتل کر دین دے سن، اونا دی نبوت دا انکار کر دین دے سن. یعنی یہودی او لوگ نے جنہ نے سب تو پہلا غیر اسلام نو اسلام بنایا، شرک نو اسلام بنایا، بدعت نو اسلام بنایا، اپنے افکار و نظریات نو اسلام بنایا، انہاں نے اول تو لے کے آخر تک ہر چیز بدل کے رکھ دیتی. اور پھر انہاں نے اللہ دے نبیاں نو قتل کیتا تے چٹلایا. فریقاً کذبتم، اللہ نے قرآن مجید آکھیا نبیاں دا انکار کیتا. حضرات دنیا دے اندر حضرت عیسیٰ علیہ السلام آئے، ہن حضرت عیسیٰ علیہ السلام نو منن والے انہاں تمام ہستیاں تے نبیاں نو مانتے سن جنہاں ہستیاں تے نبیاں نو یہودی مانتے سن. یہودیاں نے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا نبی منیا نہیں. اور پھر نبی علیہ السلام جدو دنیا دے اندر آئے، یہودیاں نے نہ حضرت عیسیٰ نو اللہ دا نبی منیا تے نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ دا نبی منیا. اور عیسائیاں نے یہود و نصارا اسلام دے خلاف اللہ دے نبی دے خلاف ایک دے، آپس دے اندر انہاں دی ایک شے وی نہیں ڈال دی. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء. یہودی آندے نے عیسائی ایک مسئلے وچ بھی سچے نہیں تے عیسائی آندے نے یہودی ایک مسئلے وچ بھی سچے نہیں، لیکن دونوں کا اتفاق دونوں ہی نبی علیہ السلام نو مان دے نہیں. اور نبی علیہ السلام آپ اللہ دے آخری نبی رسول سن اور ہے نے اور رہن گے. آپ تو بعد نہ کسی نے نبوت مل سکتی ہے، نہ رسالت مل سکتی ہے، نہ کوئی نبی پیدا ہو سکتا ہے، نہ رسول پیدا ہو سکتا ہے. کون دین دے خلاف سازش کیویں کیتی گئی اس بات نو سمجھ لو. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یہودیاں دے 71 فرقے، عیسائیاں دے 72 فرقے، اور میری امت دے کنے ہون گے 73 فرقے. کلہم فی النار الا واحدا. اور آج جننے بھی فرقے نے بڑی معذرت دے نال لوگ قرآن دی حفاظت نہیں کر دے، سنت دی حفاظت نہیں کر دے، اور اے دو شیواں لوگاں دی حفاظت دیا محتاج بھی نہیں. اینا دی حفاظت دی ذمہ داری کن نے لئیے؟ اللہ نے لئیے. لوگاں نے پہلا نبیاں دا انکار کیتا، ہن مسلمان نبی پاک دا تے انکار کر نہیں سن سکدے. جیڑا بندہ نبی پاک دا انکار کر دے یا کسے اور نو نبی مان لے اونوں کوئی بندہ مسلمان منن لئی تیار مرزائی رولا پاندے نے، او اسی مسلمان آ، اسی نبی پاک نو مننے آ، خاتم النبیین وی مننے آ، پر مرزا غلام احمد قادیانی وی نبی ہے، ایماندار نال دسو کوئی انہوں نو مسلمان منن لئی تیار ہے؟ نمازاں پڑھے پھر وی کوئی تیار ہے منن لئی انہوں نو؟ اذانہ دین، نمازاں پڑھن، زکاتاں دین، حج کرن،
نبی علیہ الصلوۃ والسلام تو علاوہ کسے نو اگر وہ آپ تو بعد نبی مننے گا مسلمان روے گا نہیں. انکار کدا کیتا ہے مسلمانوں نے؟ اے بات سمجھنا لیے انکار کیتا نبی علیہ الصلوۃ والسلام دی جماعت دا، اونا دے ایمان دا، اونا دی عدالت دا، اونا دے شرف دا، اونا دے فہم دا، اونا دے دین دا، اونا دے کردار دا، اونا دی امانت دا، اونا دی دیانت دا انکار کیوں کیتا؟ صحابہ کرام ہی وہ جماعت ہے کہ جنہاں نے قرآن نو محفوظ کیتا ہے، اللہ دے نبی دی سنت نو محفوظ کیتا ہے، تے صحابہ کرام دا انکار قرآن مجید دا بھی انکار ہے، تے نبی علیہ السلام دی سنت دا بھی انکار ہے، تے نبی علیہ السلام دے دین دا بھی انکار. بریلوی پائیو بڑی معذرت دے نال، فرقہ واریت کی ہوندی ہے میں سمجھان لگا. ساڈے بریلوی پراواں نے بڑیاں ساریاں چیزاں برے صغیر پاکو ہند دے اندر دین دے اندر داخل کیتیاں نے. پہلی چیز وڈی ساری مثال دینا، جشن عید میلاد النبی، یہ تقسیم پاکستان تو بعد بھی 12 وفات سی. علامہ نور بخش توکلی وہ پہلے بریلوی عالم نے جنہ نے 12 وفات نو 12 میلاد دے وچ تبدیل کرایا. پھر عید دا لفظ آ گیا، پھر عید میلاد النبی، پھر جشن عید میلاد النبی. ہن ذرا غور کریا جی، یہ بدعت ساڈیاں اکھاں دے سامنے بنی ہے. ہن اس بدعت دی دلیل کوئی نہیں، او گل سمجھ دیو پے. دلیل کیوں نہیں؟ وہ آپ آندے نے بدعت حسنہ ہے. یہ کی ہے؟ بدعت حسنہ یعنی چنگی ایجاد. چنگی ایجاد جڑی مردی کتاب چک لو بریلوی عالم دین دی، وہ کہے گا بدعت حسنہ ہے. حضرات دلیل نہیں، لیکن اس بدعت نو انہاں اپنی تعداد دے زور تے، اپنے فتویاں دے زور تے منایا ہے. سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. بھائی جڑا یہ بدعت حسنہ نہیں مانتا وہ ابلیس ہے، وہ کافر ہے. انہوں نبی پاک دے آن دی خوشی نہیں، وہ لانتی ہے، وہ جہنمی ہے. اینا لفظاں دے نال انہاں نے ڈراوے پا کے نا کئیاں نو چپ کرا لیا، کئیاں نو دب لیا، تے محبت محبت تے عشق مصطفیٰ دے نام دے اتے چڑھ گئے. کئیاں تھاواں تے سانو کٹیا ماریا، کئیاں نو قتل کر دیتا، مسیتاں نو اگ لا دیتی، لیکن جس عمل دی بنیاد تے سارا کچھ ہویا ہے وہ عمل اللہ تعالیٰ تے اُدھے رسول تو ثابت نہیں. میں موٹی مثال دیتی، مولوی سردار صاحب فیصل آبادی السلام والسلام علیکہ یا رسول اللہ اذان تو پہلا بنایا ہے. اجیلی پاکستان دے کئی بریلوی اداریاں دے اندر صلات نہیں پڑھی جاندی. جامعہ نعیمیہ لاہور ہے، میں دور دی مثال نہیں دیندا، وہ اس درود دے بھی خلاف نے، انہاں دے خلاف فتوے شائع کیتے نے. 5 ٹائم انہاں دی مسجد دے اندر اذان ہوندی ہے، باوجود بریلوی ہوندے وہ الصلوۃ والسلام علیکہ یا رسول اللہ اذان تو پہلا پڑھن دے قائل نہیں. پر تسی جاندے ہو کئی پنڈاں دے وچ سر جڑے نے اس درود تو کھلے. کافر کیا گیا، جہنمی کیا گیا. حضرات اسی طرح کل ہے، دسواں ہے، برسی ہے، چیلا میں تے منایا کس طرح؟ من گیا، مر گیا مردود، نہ فاتحہ نہ درود. اچھا میں پوچھنا بھیا، جڑا جملہ ہے مر گیا مردود، یہ آیت حدیث ہے؟ السلام والسلام علیکہ یا رسول اللہ، یہ آیت حدیث ہے؟ دیکھو نہ آیت نہ حدیث نہ دلیل، لیکن فتویاں دے زور تے بدتمیزی دے نال
کفر دی توپ سب تو خطرناک ہوں دیئے کفر دی توپ دے نال انہاں نے چیزاں جڑیاں نے امت دے اندر جاری کر دیتی ہے. بھئی میری گال سمجھ آ رہی ہے؟ اسی طرح اللہ تبارک و تعالی نے کیا کہ قل انما انا بشر مثلكم يوحى الي انما الهكم اله واحد. قرآن مجید دی واضح آیت ہے کیا میرے پیارے نبی تسی اعلان کر دیو کہ میں بشر ہوں تے جڑا بندہ آندا ہے بھائی نبی علیہ الصلوۃ والسلام بشر نے ساڈے بریلوی برا کی آندے نے گستاخ کی ہے گستاخ عقیدہ بناوٹی ہے فتویٰ بڑا پارا رکھے ہے دلیل کوئی نہیں عقیدہ انہاں رکھی ہے نور من نور اللہ قرآن آندا ہے بشر مثلکم دلیل انہاں دے پلے کوئی نہیں تے پہلا لفظ ہی کافر دا کفر دا شیطان دا ہون انہاں وڈی ساری دلیل لے آندی وڈی ساری او دلیل کیے او وے کیے گستاخ. نبی علیہ السلام وفات پا گئے آپ دی قبر منور قبر شریف مدینہ دے اندر نے آندے نے ویکھو جی توبہ استغفر اللہ آندے نے وابی جڑے نے نبی پاک مردہ نے نبی پاک وفات پا گئے نے گستاخ. میں تانوں جھٹکیاں مثالاں دے کے کو بھئی گل تے شیعہ تے ہو رہی ہے تے وچ بریلوی اج بیچارے کیوں رگڑے جان دے. میرے بھائیوں دوستو اے مثالاں دین دا مقصد کی ہے اج اہل تشیع دے جن بھی عقیدے نے جن بھی اعمال نے اج جن عقائد اور اعمال دے ہوتے پوری شیعت کھڑی ہے. جاؤ اللہ دے قرآن تو نبی علیہ السلام دی سنت تو بارہ اماماں تو اپنا ایک مسئلہ بھی ثابت کر دیو اسی لدے والے دی اے جماعت یہ دیا چابیاں تو انہوں دین لئی تیار. میرے نا دا نعرہ نہیں لانا گل نو سمجھ لو تک لا لو یا اپنی امام بارگاہ سانو دے دیو اسی انہوں مسجد بنائیے تے یا ساڈی مسجد بنی بنائی کیوں جی ویرک صاحب اے بزرگ دو پائی لطیف صاحب تے اے ماشاءاللہ بزرگ ساڈے انہاں دا نام تہاڈے دا لطیف صاحب صادق صاحب بڑ صاحب عبدالعزیز پورے پاکستان جتھے مرضی ہاتھ رکھ لو جامعہ سلفیہ تے رکھ لو جامعہ محمدیہ تے رکھ لو آجو اے گو تے اے گو دا میدان نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ وی چوکھا. اور پھر اے ویکھو انہاں دا طریقہ واردات شیعہ آندے نے بھائی محرم دے وچ شادی نہیں کرنی آندے نے کہ نہیں آندے چلو جی شیعہ دی گل کرنے بریلویاں ترونکا بابا جی لگ گیا اگر ٹریے نا میں تہنوں جھٹکی مثال تاں دتی تہنوں گل دی سمجھ آوے کہ کئی بناوٹی عقائد اعمال ایسے ہوندے نے جنہاں دی دلیل نہیں پر او سانو فتوے دے زور تے بناندے نے منو نہیں تے کافر منو نہیں تے گستاخ ہو تسی منو نہیں تے شیطان ہو تسی منو نہیں تے جہنمی ہو تسی منو نہیں تے لعنتی ہو تسی منو نہیں تہنوں نبی دے آن دی خوشی نہیں آیت بھی پلے نہیں تے حدیث بھی کول نہیں فتویٰ بڑا پارا کول گل دی سمجھ آ گئی. ہن اسی طرح کہندے نے محرم دے وچ
شادی نہیں کرنی لدے والے ورکاں دے اگر شیعہ عقل مند نے تے میں انہوں نے سوال کرنا بھائی جڑا دس محرم سیرا کرتے ہو وہ کدا کرتے ہو سیرا جڑا ہے وہ میت ہوندا ہے بابا جی سیرا بھی میدی بھی گل نہیں سمجھ آئی سنی شادی کرے تے اونوں حسین دی شہادت دا افسوس نہیں تے شیعہ جڑا ہے وہ مہندی کڈے مہندی ویاہ دی ہوندی ہے کہ جنازے دی ہوندی ویاہ دی تے سیرا جڑا ہے اے ویاہ دا شادی کارڈ چھپاندے ہو تے او دے تے لکھیا ہوندا ہے سیرا بندی ایک وجے برات روانگی دو وجے مہندی دا پتر وچ وکھرا ہوندا ہے کیا پورے پاکستان دے اندر کوئی شیعہ عقل مند نہیں کیا پورے پاکستان دے اندر کوئی شیعہ انہاں نوں سوال کرن والا نہیں اپنے آگیاں نوں اپنے جڑے مجتہد نے اپنے جڑے مناظر نے آل اللہ مقامہ جنے بھی نے کوئی انہاں نوں پوچھن والا نہیں ہن آ جو میں وہ ترتیب شروع کرن لگا شیعہ دا پہلا عقیدہ ہے دما دم مست کلندر علی دا پہلا نمبر کیوں بھائی گل ایتھوں شروع ہوئی ہے نا ایک گل یاد رکھو جڑا بندہ خلاف دے راشدہ نو مند ہے نا وہ دے اندر خیر ہے خلاف دے راشدہ کی یہ کہ آندے نے کلندر آندا ہے تے علی دا پہلا نمبر ہے اسی کی آنے ہاں خوش و حواس دے اندر صدیق دا پہلا نمبر صحابہ کرام دے اندر صدیق دا اہل بیت دے اندر صدیق دا اللہ دے قرآن دے اندر صدیق دا الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اچھا بھائی ہن میں سوال کرن لگا اے سوال تساں چاڑنے نے نیٹ تے حسن اللہ یاری ہوئے شہنشاہ نقوی ہوئے کوئی اندر دا کوئی باہر دا ہوئے انہاں دے بوئے کھڑکا کھڑکا کے کہنا ہے بھائی اسی تانوں کافر وی نہیں کہندے پر آؤ دلیل دے نال عقائد تہاڈے دی جڑی پڑتال ہے وہ کرنا ایک اہل حدیث دی ذمہ داری ہے اساں تحقیق دی گڑتی اپنے بچیاں نوں دتی ہے کوئی وڈے تو وڈا علامہ بھی ہوئے او دی گل اگر کتاب و سنت دے خلاف ہے تے اسی انہوں مان دے نہیں کوئی اہل حدیث شرق و غرب دا ایسا ہے نہیں جنہیں سینے دے اندر علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دی محبت نہ ہوئے پر علامہ صاحب دی داڑی نو اسی دین منن واسطے تیار نہیں حضرات اے بات یاد رکھو پہلا سوال تسی آندے ہو نعوذ باللہ سے ابا مرتاد ہو گئے انہوں نے علی نو پہلا نمبر نہیں دیتا قرآن مجید 114 سورت بسم اللہ دی بات ہو لے کے ون ناس دی سی تک چلو کوئی کئی بندے آدھے نے سیدھا مولوی نو پڑھا کے آنا انج دا انج نہ ہوئی کوئی نہیں گل اس گل نو ذرا سمجھ لو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے کیا جاندا ہے دما دم مست کلندر علی دا پہلا نام اچھا بھائی انہوں سوال کرو قرآن مجید دی کوئی ایک آیت شیعہ جڑا نا وہ آدھے نے وہ اسی قرآن نو ماننے ہاں میں ایک جگہ تے گیا اتنے شیعہ علماء عمر صدیق صاحب اللہ دی قسم نے اسی قرآن نو ماننے ہاں میں کہا اچھا تسی قرآن نو ماندے ہو آدھے بالکل ایویں لوکی جھوٹیاں گلاں کردے نے ساڈے بارے اسی قرآن نو ماننے ہاں میں کہا صدقے جاواں میں تہاڈے جے قرآن نو ماندے ہو تے پورے قرآن چو ایک آیت پڑھو ہاں کہ علی دا پہلا نمبر
پورے قرآن دے وچ علی دا پڑھو ہاں ایک آیت پڑھو پھر کی آندے نال آندے نے نبی دی بیٹی ایک ہے میں کہا جے قرآن مان دے ہو تے پھر اے تو اڑا نظریہ چل سکدا نہیں قرآن کی آندا ہے یا ایوہ النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جنابیبہن. اچھا آ جاؤ بھائی دوسرا مسئلہ ہے امام بارہ نے 14 معصوم نے 5 تن پاک نے وہ آندے نے کہ نہیں آندے 5 تن پاک دے صدقے کئی بندے اہل حدیثاں دے خلاف وہ گلاں کری ہوندے نے جڑیاں اساں کدی کیتیاں نہیں کدی سمجھیاں نہیں بھائی وہابیاں دے نزدیک نہ نبی دی شان بڑے بھائی جی نہیں ایماندار نال دسو دنیا دے اندر اج تک یہو جہا کوئی جانور تساں ویکھے وہابی ہونا تے بڑی دور دی گل ہے کوئی مسلمانہ دے وچ مینوں تے اج تک بندہ انج نظر آیا ہی نہیں اور اہل حدیث نے جس طرح نبی پاک نو منیا ہے کائنات دے وچ تے دی مثال ہی نہیں ملدی آپ دی ذات بھی آخری تے آپ دی بات بھی آخری آپ دی ذات بھی آلہ تے آپ دی بات بھی آلہ پوری کائنات اللہ دی قسم ہے آمینہ دے لال پیکر حسن و جمال احمد مصطفیٰ محمد مصطفیٰ اسی ساڈیا ماواں ساڈے باپ ساڈیا نسلاں ساڈیا اولاداں اسی اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے ایک لمحے تو قربان کرن وچ تیار میرے بھائیو دوستو انہوں نے بھائی 5 تن پاک کنے تن آدھے نے 5 تن پاک یہ میں سوال کرنا چاہنا شیعہ دے کولوں کیا تواڈے نزدیک نبی پاک نہیں عیسائیاں دے نزدیک نبی پاک نہیں اے بائبل چک لو انہوں نے فلانے نبی نے نعوذ باللہ زنا کیتا فلانے نے کپڑے لا کے نچنا شروع کر دیتا اے عقیدہ جڑا ہے یہ 5 تن دے پاک ہون دا عقیدہ قوم نوح دے مشرقین دا عقیدہ ہے وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا يغوص ويغوق ونسرا ایک مسلمان دا کی عقیدہ ہے سارے نبی پاک نے او بولو سارے نبی میں عقل مند شیعہ دے کولو سوال کرنا چاہنا بے وقوف بولے کیا علی دی تیاں پاک نہیں 5 تن پاک کہن والے ہو 14 معصوم کہن والے ہو 12 امام کہن والے ہو ساڈا یہ عقیدہ ہے نبی دیاں ساریاں بیویاں پاک ساریاں بیٹیاں پاک مولا علی پاک حسن و حسین بھی تے حسن و حسین دیا جڑیاں پہنہ نے او نہیں پاک بناوٹی تے دیسی عقیدے نے اگر اے دیسی بناوٹی عقیدے نہ ہوں تے اے کدی بھی حضرت علی دیاں جڑیاں بیٹیاں نے او پاک ہستیاں دے وچوں باہر ہو سکدیاں نہیں میرے بھائیو دوستو ہن سوال اساں کرنا ہے 5 تن پاک تے بھی او کرو گے کہ نہیں کرو گے انہاں نوں پوچھو بھائی مولا علی دیاں دو بیٹیاں سیدہ زینب تے ام کلثوم پاک ہے نے کہ نہیں ہے اچھا جی پھر آدھے نے 14 معصوم نے تے 12 امام نے تے جڑا ساڈے 12 اماماں نوں نہیں منتا وہ جڑا وے وہ کافر ہے یا وہ مومن نہیں کئی جڑے بندے نا یہاں ونڈا پائیاں نے مومن بھرا ہے مطلب شیعہ ہے اور میں سوال کرنا چاہنا اگر صحابہ کرام انہاں دے کتائیاں تے تسی تقریراں کر سکدے ہو تبرع کر سکدے ہو کہ فلانے صحابی جڑے نے فلانی جنگ وچ کتھے سن وہ تے نس گئے سن تے میں بھی سوال کرن دا حق رکھنا کہ تہاڈے 12ویں امام صاحب کتھے نے میں بھی سوال کرن دا حق رکھنا
اور حسن اللہ یاری دیاں تسی گفتگو سوشل میڈیا تے سوندے ہو وہ اندھا جی ابو بکر عمر دا ایمان ثابت کرو حسن اللہ یاری صاحب اوروں سے کہا تم نے اوروں سے سنا تم نے اسی جس طرح حسن و حسین دا ایمان ماننے ہاں مولا علی دا ایمان ماننے ہاں اسے معیار دے تے ابو بکر عمر تے عثمان دا ایمان ماننے ہاں ساڑھے نزدیک نا ہستیاں دے ایمان دا معیار ایک کے اور جس طرح ابو بکر عمر رضی اللہ تعالی عنہما دے اسلام دے اتے سوال کرو گے اسے طرح ہی سوال تو اڑے امام جڑے نے ساڑھے بھی ہو امام اے سوال ہونا دے اتے بھی قائم ہو جانگے لیکن ساڑھی ایک کمزوری ہے اسی مرت سکنے ہاں اسی کسے امام دی بے ادبی کر سکتے نہیں آمن الرسول بما انزل الیہ من ربه والمؤمنون کل آمن باللہ وملائکته وکتبه ورسله لا نفرق بین احد من رسله وقالوا سمعنا وعطعنا غفرانك ربنا وإليك المصير میں سوال کرنا چاہنا جدو اسماء بنت امیس حضرت جعفر دی بیوی دا نکاح ابو بکر دے نال حضرت علی نے کیتا تے انہاں دی رضا دے نال ہویا میں سوال کرنا چاہنا کہ او دو حضرت ابو بکر مسلمان ہے سن کے نہیں سن ہے اور پھر آج جڑے اعتراض کر رہے ہو کیا کدی حضرت علی نے حضرت ابو بکر عمر اونا دے نمبر دا انکار کیتا ہوئے پہلا سوال حضرت علی رضی اللہ تعالیٰ نو اونا دی اولاد دے وچو جڑے امام نے کدی کسے امام نے حضرت ابو بکر عمر عثمان اونا دے ایمان دا انکار کیتا ہوئے اونا دی خلافت دے ترتیب دا انکار کیتا ہوئے آج جنیاں بنیاداں دیتے تسی سنی تے شیعہ دی تفریق کیتی ہے میں سوال کرنا چاہنا کہ آج اے تفریق تسی آندے علی دا پہلا نمبر ہے ازیانے ابو بکر دا پہلا نمبر ہے ابو بکر دا پہلا نمبر کیوں ہے حضرت علی دے کولو پوچھے آ گیا نبی تو بعد کدا نمبر ہے تے مولا علی نے کیا کیا ابو بکر دا نمبر ہے حضرت ابو بکر دی خلافت دا انکار کیتا ہوئے حضرت علی نے اونا دی اولاد نے اہل بیت دے آئمہ نے حضرت علی نے حضرت حسن نے امام حسین نے امام زین العابدین نے امام باقر نے امام جعفر نے موسیٰ قاظم نے امام رضا نے امام علی تقی علی نقی حسن عسکری جاؤ شیعہ دے کسے امام نے اہل سنت دے مسلمہ خلفائے راشدین دی خلافت دا انکار کیتا ہوئے اونا دے امام دا انکار کیتا ہوئے اللہ دی قسم ہے ثابت کرنا تو اڈا کام ہے مسجدیاں چابیاں دے نال لال اسی تہاڈا او آغا بھی پانچ پانچ ہزار دے نوٹاں دے وچ تول کے رکھ دیں گے جاؤ اج جنہ بنیاد دے تے صحابہ کرام نو کافر کہندے ہو او چیزاں تے ثابت کرو اہل بیت دے کولو قرآن دا بھی میں مطالبہ نہیں کردا میں اہل سنت دی روایات دا بھی مطالبہ نہیں کردا جاؤ حضرت علی دے کولو اور حضرت علی دی اولاد جڑے تہاڈے 12 امام نے انہاں 12 اماماں دے کولو 12 امام ثابت کر دے نمبر ایک مولا علی دا پہلا نمبر ثابت کر دے نمبر دو 14 معصوم ثابت کر دیو نمبر تین ہر شیعہ او دا شعار علامت پانچ تن دا عقیدہ مولا علی اونا دی اولاد دے کولو ثابت کر دیو نمبر چار اے سوال حضرات ہن آ جاؤ جنہ چیزاں دے اتے شیعت کھڑی ہے عاشورہ اور عاشورہ دے جننے بھی اعمال نے ذوالجناح دی زیارت ثابت کر دیو دل ثابت کر دیو اہل بیت دے کولوں
ماتم ثابت کر دیو متا ثابت کر دیو سیرہ ثابت کر دیو اہلِ بیعت دے کولوں حضرات بڑی ذمہ داری دے نال بات کرن لگا حضرت معاویہ دے بارے زبانہ دراز کرن والے ہو جاؤ دس سال پہلا تو میں پاکستان دے پورے شیعہ نو چیلنج کیتا ہے حضرت علی اور اونا دی اولاد تو حضرت معاویہ دی خلافت دا انکار ثابت کر دیو گستاخی ثابت کر دیو اس مولوی دے نال وی اس کتاب دے نال وی 24 کیرٹ دا سونا توڑ کے دینو تیار اللہ دے فضل و کرم دے نال شیر پیر مختار ہے اوے گلاں سمجھ آئیاں جے کہ نہیں آئیاں جننے وی شیعہ دے اعمال نے سڑکاں بند کرنیاں ثابت کر دیو زیارت ثابت کر دیو اور کیسی بیوقوف قوم ہے بیوقوف دمانہ علم تو نا واقف قوم بے نا وقوف واقف مدے کوئی انو گال سمجھ لے کدے نا واقف لوگ نے حضرات حسین جی دیتے سوار ہویا 13 صدیوں تو او دی پرستش تے پوجا ہو رہی ہے او دی پرستش تے پوجا ہو رہی ہے او دی لددہ بھی ادب کر دے ہاں او دے جھوٹے نو تبرک سمجھ دینے او دے جھوٹے نو کی سمجھ دینے تبرک او تو ہی مریدہ نو پی آئی ہوں دے او تو ہی کوڑے نو بھی ڈوبا نو آئی ہوں دے یہ تے زمنن گالا دیکھو قوم کیسی ہے زیارت زلجلال دی تقدیس ہے کیوں تقدیس ہے حسین سوار ہوئے اور اہل حدیثو تانو اہل حدیث اور اہل سنت ہونا مبارک ہوئے اسی ابو بکر نو کیوں منے ہیں کیونکہ ابو بکر دے کندیاں تے نبی سوار ہوئے اچھا بھئی کوئی پاکستان دا عقل مند شیعہ میں تواڈی سیاہ عرباں نوں وی منن واسطے تیار ہاں تواڈیاں سنداں نوں وی منن واسطے تیار ہاں پر جس طرح ساڈے مسلماناں دے وچ بڑے بڑے عقائد تے مسائل فتوی دی توپ نال منائے جاندے نے دلیل دے نال منائے نہیں جاندے اسی طرح شیعہ دے جننے وی عقائد جننے وی اعمال نے انہاں دے کول نہ آیت نہ حدیث نہ سنت نہ ہی امامہ دے اقوال اور آؤ میں بات بھی کر دینا چاہنا ماں اللہ دی قسم ہے مولا علی اور اونا دی اولاد دے عقائد اعمال منہج نو اونا دی زندگیاں نو اونا دی سیرت نو اگر دنیا دے اندر کسے نے کما حق ہو منے ہیں تے اہل سنت والجماعت اہل حدیث نے منے ہیں حضرت حسن نے انہوں نے ہاتھ دے ہوتے بیعت کر کے اپنا خلیفہ مان لیا اگر تسی حضرت حسن نے مان دے ہوتے معاویہ میں اپنا خلیفہ مان لیا گلدی سمجھ آئی ہے کہ نہیں آئی اگر تسی مولا علی نے مان دے ہو تو انہوں اپنی امام بارگاہ بکری بنا دی لوڑی نہیں جاؤ 12 اماماں چوکے سے ایک بندے نے ایک امام نے امام بارگاہ بنائی ہوئے اللہ دی قسم ہے جو سزا تجویز کرو قبول کرنے لیے تیار ہاں حضرت علی ابو بکر 2 سال خلیفہ رہے عمر بن خطاب 10 سال خلیفہ رہے عثمان بن عفان 12 سال خلیفہ رہے دنیا دے اندر کوئی شیعہ مائی دلال میں نے اس سوال دا جواب دے وے حضرت علی نے نمازاں کتے پڑھی حضرت علی نے نمازاں کتے پڑھیاں نے تے جتھے اونا پڑھیاں نے اوتھے تانوں پڑھ دے موت پیندی ہے گل اس میں لگی کہ نہیں لگی اور جتھے مولا علی نے پڑھیاں اور صرف یہ نہیں یہ سب تو چوکھا کر دینے ہا حسین وا حسین یا حسین تے میں نے پوچھنا اچھا دسو حسین نے نمازاں کتے پڑھیاں حضرت حسین نے نمازاں کتے پڑھیاں زین العابدین کیڑی مسجد امام سن امام باقر کیڑی مسجد امام سن حضرات اج روایات الگ امام بارگاہ الگ
اے جڑا اسلوب تے طریقہ وے اے بھی آئمہ اہل بیت دا نہیں. گالیاں دے دے ہو تبرہ کر دے ہو کدی امی عائشہ تے کدی صحابہ کرام تے کوئی توڑے وچ عقل مند شیعہ نہیں جڑا ایک واری سوچے کہ ایک کام ساری زندگی حضرت علی نے کیتا ہے. اج جڑا تہاڈا لبو لہجہ تہاڈے ذاکراں دا تہاڈے واعظاں دا تہاڈے مجتہدین دا کالیاں زباناں والیاں دا حضرات اسلوب آئمہ اہل بیت دے وچوں کسے ایک دا ثابت کر دیو کہ قدری حضرت علی نے اشاریاں دے وچ باوجود کہ وہ حاکم سن طاقتور سن کدی حضرت عائشہ نو ابو بکر عمر عثمان انہاں دے بارے کدی کوئی گل کیتی ہوئے کیوں نہیں سن کردے؟ جاؤ منا باکر مجلسی اہل تشیع دے اندر انہاں دا بڑا مقام ہے سکھا سارے مانتے انہاں اپنی کتاباں دے وچ لکھیا ہے کہ حضرت علی دے پتراں دا نا کسے شیعہ نو پوچھ لو حضرت علی دے کنے بیٹے سن سارے نو ہی پتا ہے بھائی حسن حسین تے محسن تے اگر نہیں تو حضرت علی دے 15 پتر سن کنے پتر سن 15 حضرت علی دے بیٹے حسن و حسین محسن تو بعد پہلا پتر نام محمد رکھا ہے جنہوں محمد بن حنفیہ کہہ جاتا ہے محمد بن حنفیہ تو بعد دوسرا پتر نام ابو بکر رکھے ہے عمر رکھے ہے عثمان رکھے ہے عبداللہ رکھے ہے عباس رکھے ہے حضرت علی رضی اللہ تعالیٰ انہوں نے اپنے بچیاں دے نام رکھے. اچھا ایک سوال ہے کسی عقل مند شیعہ دے کولوں ایتھے بحث ہوندی ہے ایمان ابو طالب دی ایمان ابو طالب دی بڑی بحث ہوندی ہے میں ایک دن شیعہ دے کولوں سوال کر بیٹھا وہ دا پورا گریڈ اسٹریشن ہی اٹھ گیا بیچارے دا. ہاں ذرا غور کریا جی زین العابدین دا نام ہے علی امام زین العابدین دا کی نام ہے علی بن حسین بن علی بن ابی طالب تے میں حضرت علی اونا دی اولاد کسے نے بھی اپنے پتر دا نام ابو طالب نہیں رکھے کیوں نہیں رکھیا دیو جواب بات ہی سمجھ آئیے کہ نہیں کنیاں لمیاں لمیاں بحثاں نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا میں ہی رکھیا حضرات. اور آخری بات اہل بیت دیاں زندگیاں محبت صحابہ اور محبت اہل بیت دی مثال جاؤ انہوں نے سوال کرو موسیٰ کاظم دیاں کنیاں بیٹیاں سن شیعہ دے تین امام نے جنہاں دیاں بیٹیاں دا نام عائشہ ہے سبحان اللہ انہاں دیاں زندگیاں ساڈے واسطے مشعل راہ ہے انہاں دے عقائد اور جاؤ یا علی مدد مولا علی مدد تواڈیاں شیعہ دیاں جنیاں وی کتاباں چ واقعہ کربلا لکھیا ہے اگر کربلا دے وچ حسین دے کولو یا علی دا نعرہ وکھا دیو اللہ دی قسم ہے میں منبر دے اُتے چڑھنا چاہندا ہاں جڑی سلام لیتے ہو نا یا علی مدد تے مولا علی مدد یہی بخا دیو حضرات پورے دا پورا مذہب اول تو لے کے آخر تک میں گل کہنا ہونا اج نوٹ کر لو شہادت حسین تو علاوہ 99.99% جھوٹ شہادت حسین تو علاوہ 99.99% جس مذہب دے اندر جھوٹ ہے اور میں دلیل نہ تہاڈے کول بخاری مسلم چوں منگنا نہ قرآن چوں منگنا میں نہ بھائی 12 امام تے تہاڈے سارے عقائد تے تہاڈی نماز تے تہاڈا وضو بڑیاں بحثاں کردے نے نا ساڈے بریلوی برا ساڈے نال بڑیاں بحثاں کردے نے مناظر دا کام ہے تہانوں کسبٹی دینا بھائی کس قوم دے نال بحث کرنی ہے تے دلیل کیڑی لینی حضرت عبداللہ ابن عباس خوارج نال مناظرے کر دیتے آتا بڑیاں پڑھن مولا علی نے کیا انہاں نوں سنت دے نال مار
ਐਤਾ ਨਾ ਪੜ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਿਹਨਾਂ ਨਾਲ ਪੜਨਾ ਹਦੀਸ ਨਾਲ ਸੁਨਨਤ ਦੇ ਨਾਲ ਜਦੋਂ ਬਰੇਲੀਆਂ ਦੇ ਨਾਲ ਬਹਿਸ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਤੁਸੀਂ ਬਰੇਲੀਆਂ ਨੂੰ ਕਿਵੇਂ ਪੜਨਾ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੜਨਾ ਸਿਆਪਾ ਤੋਂ ਕਿਹਨਾਂ ਤੋਂ ਬਾਈ ਅੱਛਾ ਬਾਈ ਐਤਾਂ ਤੇ ਸਾਰੇ ਹੀ ਪੜੀ ਆਉਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖੋ ਬਾਈ ਕੁੱਲ ਵਿਖਾ ਦਿਓ ਦਸਵਾਂ ਵਿਖਾ ਦਿਓ ਚਾਲੀਸਵਾਂ ਵਿਖਾ ਦਿਓ ਬਰਸੀ ਵਿਖਾ ਦਿਓ ਝੜੀਆਂ ਵਿਖਾ ਦਿਓ ਜਲੂਸ ਵਿਖਾ ਦਿਓ ਮਿਲਾਦ ਵਿਖਾ ਦਿਓ ਹਾਜ਼ਰ ਉਹ ਨਾਜ਼ਰ ਵਿਖਾ ਦਿਓ ਕਫਰੀ ਵਿਖਾ ਦਿਓ ਕਬਰ ਤੇ ਅਜ਼ਾਨ ਕਿਹਦੇ ਤੋਂ ਵਿਖਾ ਦਿਓ محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم صحابہ کرام تو مخاد تے شیعہ نو جدو پڑھنا ہوئے تے انہوں کہنا بھائی نا قرآن بھی سیڈ تے رہن دیو سنت بھی سیڈ تے رہن دیو اہل بیت تو ود کے کیڑا سمجھنا رہا قرآن اور سنت میں مولا علی تو شروع ہو جاؤ علی دا پہلا نمبر وکھاؤ 12 امام وکھاؤ 14 مسوم وکھاؤ 5 وکھاؤ چنڈا وکھاؤ کڑا وکھاؤ وردی وکھاؤ اور جی میں پڑھ اے جاؤ جس طرح پگڑی باندھے ہو اللہ دی قسم ہے اہل سنت اپنی پگڑی دا ایک کفالت رسول اللہ تو وکھائے گا کوئی شیعہ اپنی حالت مولا علی تو بھی وکھا سکدا نہیں اب پگڑ جڑا چکی پھر دے نے حضرت علی نے ساری زندگی نہیں بنے انہاں گلاں تے میں اتفاق کرنا باقی بات پھر ہوئے گی اقول قولی ہذا واستغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین والمؤمنات فاست